الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی عز وجل فی مقام آخر بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى ومن یقترف حسنة نزد له فیها حسنا ان اللہ غفور شکور صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ سلام بحضور خیر الانام۔ محرم الحرام دے مناسبت دے نال ذکر حسین دے واسطے محفل منعقد کیتی گئی ہے۔ اسلامی کیلنڈر دا پہلا مہینہ ہے محرم تے آخری مہینہ ہے ذوالحجہ تے ذوالحجہ دے وچ حج ہوندا ہے تے او مہینہ ہے جس دے وچ جناب اسماعیل علیہ السلام فرزند ابراہیم علیہ السلام دی قربانی دا قرآن نے ذکر کیتا ہے۔ یعنی اسلامی کیلنڈر دا آخری مہینہ اللہ دے ناں تے ایک نبی زادے دی قربانی دا ہے۔ اس تو اگلا مہینہ ہے محرم، 10 ذوالحجہ تو 10 محرم تک۔ 10 محرم شہادت حسین ہے، یہ بھی نبی زادہ ہے، خاتم المرسلین دا بیٹا ہے۔ یعنی آخری مہینہ تو پہلا مہینہ دوواں دے وچ دو قربانیاں ہیں۔ سمجھایا کی جاندا پہ کہ اسلام دے رستے دے وچ بھاویں کوئی نبی دا بیٹا ہوئے تے بھاویں کوئی ہوئے، اگر قربانی دیون واسطے تیار کوئی نہیں تے اوندا اسلام دے وچ بڑا حصہ کوئی نہیں ہو سکتا، کیونکہ شروع تو آخر تک دوواں پاسوں تمام اسلامی مہینیاں نو محرم تے ذوالحجہ نے لپیٹیا ہویا ہے تے ساڈے واسطے بڑی وڈی علامت ہے۔ اس سلسلے دے وچ میں تواڈے سامنے سورہ عاشوراء دی ایک آیہ مبارکہ تلاوت کیتی ہے، بڑی معروف آیہ مبارکہ ہے۔ سورہ عاشوراء مکی سورہ ہے، مدنی سورہ ہے، لیکن ان دے وچ کچھ آیتاں مکی بھی ہیں، جویں قرآن دے وچ سورہ بقرہ ویکھو، سورہ الاعراف ویکھو، سورہ مائدہ ویکھو، ان دے وچ آمیزش ہے۔ کچھ حصہ انہاں سورتاں دا مدنی ہے کہ کچھ حصہ مکی ہے۔ مکی اسی انہاں آیتاں نوں آندے ہیں جڑے حضور دے ہجرت تو پہلے دے جہان زمانے دے وچ 13 سال دے وچ جدن حضور مکہ مکرمہ دے وچ تشریف فرما ہیں، جڑی آیتاں ادھر نازل ہوئیں انہوں مکی ہیں، تے ہجرت کرن تو بعد جدن حضور مدینہ منورہ تشریف لے گئے تے جڑی آیتاں نازل ہوئیں انہوں مدنی ہیں۔ قرآن دے وچ ایک عجیب جی چیز پائی جاندی ہے کہ بعض صورتاں تے بعض آیتاں اللہ تعالیٰ دہرائندا ہے، یعنی بعض صورتاں ایسیاں ہیں قرآن دیاں جڑے مکے دے وچ بھی نازل ہوئی ہیں تے پھر دوبارہ مدینے دے وچ بھی اللہ نے نازل کیتی ہیں، جویں سورہ فاتحہ ہے۔ سورہ فاتحہ نہ مکی ہے نہ مدنی ہے۔ مکہ مکرمہ جدن حضور ہیں ادن بھی نازل ہوئی تے مسلمانوں نو یاد کرن واسطے جدن حضور مدینہ منورہ آگئے پھر بھی نازل ہوئی۔ اے سورہ عاشوراء دی یہ آیت مکی بھی ہے تے مدنی بھی ہے۔ میں تانوں علم تفسیر دے وچ ذرا پڑھیندا پیا، یعنی اس آیت نو دو رخ نال ویکھنا پؤ سی کہ مکہ دے وچ نازل ہوئی ہے تے کی مطالبہ کردی پئی ہے، مدینے دے وچ نازل ہوئی ہے تے کی مطالبہ کردی پئی ہے۔ مطالبہ ہے کل تو آکھ دے، اے حبیب تو انہاں نو آکھ دے، لا اسألکم علیہ اجرا، لا اسألکم، میں تواڈے کول کوئی سوال نہیں کردا، کوئی مطالبہ نہیں کردا، کوئی پیمنٹ نہیں چاہندا علیہ اس چیز دی جو میں تانوں دتی ہے۔ وہ کیڑی چیز دتی ہے؟ یعنی قرآن، تبلیغ دین، اللہ دی کتاب ساڈے تک پہنچائی ہے حضور نے تے اسلام دین دی تبلیغ کیتی ہے تے بڑی اوکھی تبلیغ کیتی ہے۔
23 ਸਾਲ ਬੜੇ ਜਾਨ ਜੋਖਾਂ ਦੇ ਵਿੱਚ ਪਾ ਕੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਸਾਡੇ ਤੱਕ ਇਹ ਕਿਤਾਬ ਅੱਲਾ ਦੀ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਦੀਨ ਸਾਡੇ ਤੱਕ ਪਹੁੰਚਾਇਆ ਹੈ। ਹੁਣ ਅੱਲਾ ਫਰਮਾਇੰਦਾ ਪਿਆ, ਐ ਨਬੀ ਕੁਲ ਲਾ ਅਸਅਲੁकुम अलैहि अजरा, मैं ये 23 साल मुश्किल जिंदगी गुजार के ਜਿਹੜੀ दीन ਤੁਹਾਡੇ ਤੱਕ ਪਹੁੰਚਾਇਆ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਕਿਤਾਬ ਤੁਹਾਡੇ ਤੱਕ ਪਹੁੰਚਾਈ ਹੈ, ਇਹਦਾ ਬਦਲ ਦੇ ਵਿੱਚ, ਇਹਦੇ ਇਵਜ਼, ਇਹਦੀ ਪੇਮੈਂਟ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਮੰਗਦਾ, ਇਲਾ एक चीज मंगना, मां सिवाय। इल्ला इस्तिस्ना है, इस्तेमाल होता है जिस वे बहुत सारी चीजें जो कोई छोटी जी चीज नो अलहदा करना हो। सूरह असर याद है ना, वल असर इन्नल इंसाना लफी खुसर। अल्लाह आंदा मैं सानू जमाने की कसम है, तमाम दी तमाम इंसानियत खसारे च, बहसीयत मजमूई तमाम इंसानियत नुकसान है, इल्ला मां सिवाय उन्होंने लोगों के अल्लज़ीना आमनु वामिलुस सालिहात वतवासौ बिल हक़्क़ि वतवासौ बिस सब्र। मां सिवाय इन चंद लोगों के जिन्हों ने चार काम किए, ईमान ले आए, अमल किया उस ईमान ते, फिर हक गल की ते हक गल करके उतावले नहीं होए, सबर दे नाल अगर कोई तकलीफ आई बर्दाश्त की। हुण वल असर इन्नल इंसान लफी खुसरिन इल्ला लज़ीना आमनु, इल्ला आया तो पता लग गया सारी दुनिया एक पासे ते छोटा जिहा गिरोह जिहड़ा ईमान दे उत्ते अमल करदा पिया ते हक गल करके तलकीन सबर करदा पिया एक पासे, यानी बहुत सारे चों छोटा जिहा कढ लमना। कुल ला असअलुकुम अलैहि अजरा, जिहड़ा मैं काम तुहाडे वास्ते कर गया, जेड़ा दीन मैं तुहानू पहुंचा गया, जेड़ी अल्लाह दी किताब मैं पहुंचा गया, मैं चाहवां तुहाडी जाना मांग लवां, चाहवां तुहाडे कोल माल मांग लवां, चाहवां तुहाडे कोल तुहाडी जायदादां मांग लवां, चाहवां तुहाडे कोल आखां तुहाडे अपने पुत्रां दी कुर्बानी करो, सब छोटा है। ए जेड़ा मैं तुहानू तोहफा दे के जांदा पिया बहुत वड्डा है, लेकिन मैं सारियां चीजां नहीं मंगदा, इल्ला सारी चीज़ां छड़ दित्तियां, एक चीज बस मंगदा पिया, अल मुवद्दता फिल कुरबा, मेरे करीबियां दी मुवद्दत करे। एक हुंदी है मुहब्बत ते एक हुंदी है मवद्दत। मुहब्बत ते मवद्दत विच फर्क है। मुहब्बत है जज्बा जिहड़ा इंसान दे दिल दे विच किसी होर वास्ते पाया जाता है, ते मवद्दत है उस जज्बे दे उत्ते अमल करदे होए इतना अग्गा निकलना कि हर कोई आके हाँ ऐ आशिक है, ऐ मुहब्बत करने वाला है। जिवें मजनू दे शेर तुसीं पढ़दे हो, हीर रांझा तुसीं पढ़दे हो, तो जो वो लोग कर गए सारी दुनिया नूं पता लग गया, ऐ हबीब तू इन्हां नूं आख दे मैं तुहाडे कोल कोई मुतालबा नहीं करदा पिया इस दीन इस किताब नूं देवण दे बदले, मां सिवाए इस दे कि मेरे करीबियां नाल इतनी मुहब्बत करो कि सारी दुनिया जान जावे कि ये मेरे रिश्तेदारां दे आशिक हैं। आहा हा। हुण मैं अर्ज किया सूरा अशूरा दी ये आयत पहले मक्के च नाजिल हुई, जिस वेले मक्के च नाजिल हुई ना, अल कुरबा तो मुराद कौन लिया जावे, हजूर दे करीबी रिश्तेदारों तो मुराद कौन ले जावे। जाहिर अल्लाह तो नहीं मुतालबा कर सकता अबू तालिब नाल मुहब्बत करो या अबू जहल नाल मुहब्बत करो, नहीं, जेड़े हजूर दे करीबी रिश्तेदार ईमान ले आए उन्हां तो मुहब्बत उन्हां दे नाल मुवद्दत दा मुतालबा है भी खदीजा दे नाल मुवद्दत नाल पेश आओ, अली दे नाल, जेड़े जेड़े अबू बकर दे नाल, जेड़े जेड़े रिश्तेदार हजूर दे करीबी ईमान ले आए, वो सारियां दा मुतालबा है कि अगर तुसीं चाहते हो इस दीन दी पेमेंट तुसीं कर दिओ, तुसीं किसी कोल कोई काम करवाओ तो उनकी पेमेंट ना करो तो तुहानू की आखसन लोग फ्रॉडिया। अल्लाह दा पिया मेरे दीन दे नाल फ्रॉडिया ना बनया है, पूरे कुरान नू हजम करके ए ना होवे हजम भी कर जाओ डिकार भी ना मारो, शर्म करे है, पेमेंट करे है, ते पेमेंट की है ना ना नकद चाहिए, ना माल चाहिए, ना जान चाहिए, ना तुहाडी इज्जत चाहिए, सिर्फ ये चाहिए कि नबी दे करीबी रिश्तेदारां नाल मुवद्दत करो। यह है मक्का, इहदे मिसदाक हो गए हजूर दे घर वाले। हुण हजूर मदीना आ गए, मदीना दे विच हजूर दे घर वालियां दे विच एक तब्दीली हुई। की तब्दीली हुई? अली ते फातिमा दा निकाह हो गया, उन्हां दे विचों हसनैन करीमैन पैदा हो गए। हुण जिस वेले असीं वेने हैं इस बारों
حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ آپ فرمائندے ہیں ان ابن عباس رضی اللہ تعالی عنہ قالا بما نزلت قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى. آپ فرمائندے ہیں جس ویلے قرآن دی آیت نازل ہوئی تے اساں صحابہ کرام نے حضور کو سوال کیتا قالو یا رسول اللہ ازیا کہ اے اللہ دے رسول ومن قرابتک تواڈے او کیڑے رشتہ دار ہیں ہاؤلائے الذین وجبت علینا مودتہم جنہاں دی مودت اللہ نے ساڈے تے واجب کیتی ہے ساڈے تے فرض کیتی ہے. قال رسول اللہ نے جواب دیتا علی و فاطمہ تو وابناہما علی فاطمہ تے انہاں دے دو پتر. یعنی دین دی مزدوری کی ہے قرآن دا ہدیہ کی دیونا ہے مسلمانہ نے رسول نو کہ علی فاطمہ حسن تے حسین دے نال مودت کرنی ہے اتنی محبت کرنی ہے کہ سب نو پتہ لگ جاوے. ہن ایک ہوندا ہے شان نزول ایک ہوندا ہے سبب نزول. شان نزول ہوندا ہے کس موقع تے آیت آئی تے سبب نزول ہوندا ہے کس وجہ تو آیت آئی. سبب نزول اس پروں سانو پڑھایا جاندا ہے علم تفسیر دے وچ کہ کدی بھی کسے بھی آیت دا کوئی بھی مفہوم جس ویلے عالم بیان کرسی پبلک دے وچ ایتھے تانوں پتہ لگ سی ساڈے مولوی کیڑے چور ہیں کیڑی چوری کرینے ہیں اسی مزدوری بھی رسول نو دیون نو تیار نہیں ہے اتو کوڑ بھی رج کے مرنے ہیں. سبب نزول اس پر پڑھایا جاندا ہے کہ کوئی بھی عالم جدن بھی کسے آیت دا ترجمہ بیان کرے سی مفہوم بیان کر سی او سبب نزول تو فارغ ہو ہی نہیں سکتی. جس وجہ تو آیت آئیے اگر او نہ پتا ہوئے تو مفہوم صحیح بیان ہو ہی نہیں سکتا. ہن سبب نزول کی ہے سبب نزول یہ ہے کہ صحابہ کرام نے ویکھیا حضور 24 گھنٹے دین دے کام میں چلاندے ہیں. حضور کو وقت کوئی نہیں محنت کرن دا تجارت کرن دا کوئی کاروبار کرن دا. اج کل بھی جڑا بندہ دین دے علم تے لگدا ہے نا اون کول وقت کوئی نہیں ہوندا. اتنا بڑا اے صحرا ہے علم کہ سارا پانی بھی مکا دیو نا اپنا تاں بھی ہور منگدا ہے. اس بندے کول دنیا داری دے کام کرن دا ٹائم نہیں رہ جاندا. ہن صحابہ نے احساس کیتا کہ یار اے ساڈا جڑا حبیب ہے یہ 24 گھنٹے صرف دین دی اشاعت دے اوتے وقت لیندا پیا ہے. حضور دی ازواج مطہرات بھی ہیں حضور دی اولاد بھی ہے انہاں دا خرچہ بھی ہے. حضور بڑے تنگ دست ہو گئے. کی کریے انہاں نے ایک میٹنگ کیتی انصاریاں تے مہاجراں نے مسجد نبوی دے صحن دے وچ خسر پسر آپس میں کردے رہے. سوچیا کہ ڈھیر سارا ہدایا کٹھے کریے ہدیہ جنوں سی آندے شرینیاں کٹھی کریے تے حضور دی خدمت دے وچ پیش کریے تاکہ حضور نو جڑی تکلیف ہے نا اے جڑی تنگ دستی آئی ہوئی ہے حضور دی یہ دور ہو جاوے. یعنی سوچیا کہ ساڈے پیر دی ضرورت ہے تے اسی کیونکہ وہ ساڈے واسطے دن رات دین پہنچائندا پیا سانو اندے کول وقت کوئی نہیں انہاں دا مالی بوجھ اسی پا لویے نبی دی ضرورت اسی پوری کر دیویے. انہاں نے ہدیے کٹھے کیتے جس ویلے چوکھی رقم کٹھی ہو گئی ایک دن وہ حضور دے گھر گئے دروازہ کھڑکایا حضور نو او ہدیہ پیش کیتا کہ یا رسول اللہ تہاڈی ضرورت واسطے اسی ہے ہدیہ کٹھا کیتا ہے. تہاڈا کی خیال ہے اے نیت چنگی آئی صحابہ دی یا ماڑی آئی؟ چنگی نیت ہے نا. یہ عمل چنگا ہے کہ ماڑا ہے؟ اللہ ناراض ہوندا پہ وہ تہاڈی ضرورت کیویں ہوئی ہے تسی یہ سمجھ دے پئے ہو کہ تسی ضرورت پوری کرو سو. یعنی مقام محمد کی ہے قرآن تو دیکھو بظاہر ایک بڑا اعلیٰ عمل ہوئے لیکن نبی اتنی نفاست ہے قرآن دے وچ مقام مصطفیٰ دی کہ اگر کسی نے اے بھی سوچے ہے نا کہ میں نبی دی ضرورت پوری کر دیواں اللہ سانو اس آیت دے وچ دسیندا پیا اور نبی نو ہدیہ دیونا نبی دی ضرورت نہیں تہاڈی ضرورت ہے. اس گل نو سمجھو بڑا ہی نفیس نقطہ ہے. میں ہمیشہ آنا ایک کو نبی دا مقام ہے جڑا سانو عالماں نے دسیا ہے پیراں نے دسیا ہے محدثاں نے دسیا ہے تے ایک کو مقام ہے جڑا اللہ نے دسیا ہے.
اللہ نے جڑا مقام دسے وہ ساڈے وہم و گمان تو بلند ہے. نیت چنگی ہوے، عمل ستھرا ہوے، لیکن ہلکا جہا بھی بے ادبی دا شائبہ آ جائے. اللہ اکبر. ان الذین ینادونک من وراء الحجرات، وہ لوگ اے مصطفیٰ جڑے تیرے حجرے دے سامنے آ کے تینوں پکار دے ہیں، بدو ہیں، ٹرے ہیں. بدوآں دی بکریاں ہوندیاں ہیں، رات نو ٹر کے آمدے پین کہ اسی حضور کول جا کے دین دا کوئی سکھیے تے واپس جاویے اپنے جانوراں دی حفاظت واسطے. کئی میلاں تو ٹر کے آئے، ادھی رات نو آئے تے دروازے تے آ کے اچھی اچھی آندے پین اخرج یا محمد اخرج علینا، اے محمد باہر نکل، ساڈی گل سن. ہن کیوں گئے کھلوتے ہیں؟ دین سکھن واسطے. مجبوری بھی ہے کہ بکریاں بھیڑا پچھوں بغیر سپرویژن دے چھڈ کے آئے. اللہ سنیا تے اللہ آندا ہے، قرآن ہی فرمائندا ہے ان الذین ینادونک من وراء الحجرات، اے ادھی رات نو آ کے جڑے تیرے حجرے دے سامنے آ کے بابا انہاں لائی ہوئی ہے، اکثرہم لا یعقلون، او انہاں نو عقل دی رتی کوئی نہیں انہاں دے وچ. توبہ یا میرے مولا تیرا دین سکھن واسطے آئے. اللہ دے او جے دین دے سکھن نو کی کرنا ہے جے وچ ادب ہی نہ ہوے مصطفیٰ دا. اکثرہم لا یعقلون، انہاں جو اکثریت نو عقل ہے ہی کوئی نہ. ولو انہم صبروا، کاش کہ یہ صبر کریں دے، حتی تخرج الیہم، اس ویلے تک کہ او خود ہی تسی باہر آمدے اپنا آرام کر کے اپنے ٹائم تے. انہاں نو چاہیے جے دین سیکھنا آئی تے دین سیکھن واسطے بھی میرے مصطفیٰ دے آرام تے ان دے سکون نو برباد نہ کریں. اللہ اکبر. اے تاں بدو ہیں تے ہن صحابہ نو اللہ خطاب کردا پیا اسے سورت دی پہلی آیت. یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض. اے مومنو، اے ابو بکر، اے عمر، اے طلحہ، اے زبیر، اے عثمان، اے بلال، خبردار تہاڈی آوازاں مصطفیٰ دی آواز تو بلند نہ ہوویں. جنگ دی پالیسی بندی پئی ہے، بحث ہو گئی صحابہ دے درمیان، اتنا زور دا بولے گرم جوشی دے وچ کہ حضور آندے رہ گئے، گل سمجھ نہ آئی. اللہ دے او تسی جہاد تا میرے واسطے کرنا ہے، پر سامنے جیڑا بیٹھا ہے میں تمہیں سمجھائیندہ پہ جلوے علم تفسیر پڑھ دیو تو ایسا مقام مصطفیٰ سمجھ آمدا ہے، لگ پتا جاندا ہے. پھر حضور دا نا لمن تو پہلے بھی نا زبان نو وضو کراونا پوندا ہے. اللہ فرماتا ہے یا ایھا الذین آمنو، اے ایمان والےو، لا ترفعوا اصواتکم، خبردار خبردار تہاڈی آوازاں بلند نہ ہوویں فوق صوت النبی، نبی دی آواز تو، ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض، تے مصطفیٰ نو انج نہ گل کیتی کرو جویں ایک دوے نال گل کردے اوئے او بیلیا، او یارا، او بھائی، او بندے، نا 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 نا. جدن بھی خطاب کرنا آکھنا ہے یا رسول اللہ، یا حبیب اللہ، ایں نہیں یہ تواڈے جی ہو جیا نہیں. ان تحبط اعمالکم وانتم لا تشعرون. عجیب حبط اعمال، شرک تو علاوہ صرف اس مقام تے آیا قرآن. اگر تسی یہ آوازاں بلند کرنا نہ چھڑیا، بھاویں جتنیاں نمازاں پڑھیاں، بھاویں جتنے روزے رکھے، بھاویں جتنی زکات دیتی، بھاویں جتنے حج کیتے، جس ورقے تے لکھ سن نہ فرشتے تہاڈی نیکیاں، ان تحبط اعمالکم، میں اللہ اپنے ہتھاں نال ورقے ہی پاڑ دیساں. کتھوں دے عمل؟ اتنا ایک کام کہ آواز بلند ہو گئی مصطفیٰ دی آواز تو، وہ کچھ فرماونا چاہتے ہیں، تہاڈی آوازاں دی وجہ تو لوگاں نو سمجھ نہ آئی. اگر تسی یہ کیتا تو یاد رکھو بھاویں تسی صحابی ہو، لیکن مقام مصطفیٰ وہ ہے کہ میں وہ ورکے جنہاں تے تہاڈی نیکیاں فرشتے لکھ دے پے اے میں پاڑ دیساں. ان الذین یغضون، تے او لوگ جنہاں نے نیویاں کر لیاں، اصواتہم اپنی آوازاں، عند رسول اللہ، رسول دے کول بیٹھے اپنی آوازاں نیویاں کر لیاں. اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، اللہ آندا ہے جڑی آوازاں نیویاں کیتیاں نا جنہاں نے گل سن کے کہ نبی دی آواز تو تسی آواز بلند نہیں کر سکتے، اللہ آندا اساں جانچ لیا ہے
للتقوا، یہ واقعی دل اس قابل ہیں کہ انہوں نے تقوی نال بھر دیتا جاوے. آئے ہائے کیا بات ہے، کیا بات ہے. کیونکہ یاد رکھو یہ ساڈے ذہن دے وچ خناس صدقہ خیرات جڑے لوگ کرتے ہیں نا انہوں دے ذہن دے وچ ایک خناس چھا جاندا ہے کہ اسی کسی دی ضرورت پوری کردے پے ہیں. صحابہ نو شائبہ گزریا کہ حضور دی ضرورت اسی پوری کردے پے ہیں. نہیں نہیں، اسی کون ہونے ہیں ضرورتاں پوری کرن والے نبی دی؟ انما انا قاسم واللہ یوتی، اللہ مینوں دتی ہمدا ہے میں ونڈی ہم نا. وہ ساری کائنات نو ونڈن واسطے آیا ہے. صحابہ کون ہوندے ہیں سمجھان والے کہ یار اسی ضرورت پوری کر سکتے ہیں. حالانکہ عمل بہت اچھا ہے، نیت بہت اچھی ہے، لیکن مقام مصطفیٰ اتنا نازک ہے، اتنا بلند ہے. ساڈے واسطے بھی یہ مقام ہے. تسی کہ محتاج کی مدد کردے ہو، کسی غریب یتیم نو مال دیندے ہو، کی سمجھدے ہو اساں ان دی ضرورت پوری کیتی ہے؟ نہیں، تساں اپنی ضرورت پوری کی. ساڈا اخلاق کیوں بگڑیا ہے مسلمانوں کا؟ اسی قرآن تو فلسفہ اخلاق نہیں چاہیا. قرآن سانو کی دسیندا ہے؟ ارأیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین. حد حصہ ہے، حصہ تو زور پاون واسطے بنیا حدا، ولا یحض یعنی اس طریقے نال کوئی عمل کرنا کہ دوے ویکھن والے نو بھی ترغیب ہوئے یار میں بھی یہ کام کراں. جس ویلے مسکین نو دیون دی باری آمدی ہے انہاں نو انج دیونا چاہیے کہ دویاں دی بھی دل کرے آ. پر انہاں غلطی کیتی، ولا یحض علی طعام المسکین. ترجمہ کرنے آئے دعوت نہیں دیتا مسکین کو کھانے پر. اے مولوی ہے کتھوں کیتا ہی ترجمہ؟ اگر تو ہوئے ہے نا ولا یحض علی اطعام المسکین پھر ترجمہ ٹھیک آئی. اطعام ہوندا ہے کسی نو کھاون ودی دعوت دیونا. اتنے ہے ولا یحض علی طعام المسکین. طعام دے جڑی زیر ہے نا طعام المسکین یہ ملکیت دی ہے. یعنی اللہ فرمائندا پہ مسکین نو تو کوئی کھانا نہیں دیتا، ایک کھانا ہائی ہی مسکین دا اساں رکھوایا ہی تیرے کول. اگر تو دے دیتا ہے تو کوئی احسان نہیں کیتا، انہاں دا حق ہائی جیڑا انہاں نو دیندا پیا. قربان جاوی ہے قرآن دی نفاست تو. ولا یحض علی طعام المسکین، مسکین دا ہی کھانا جیڑا وہ انہوں دیندا پیا ہے. اپنے پلیوں تیرے کول کھ کوئی نہیں. اللہ اکبر. اللہ پسند کریندا انہاں لوگاں نو. کانو قلیلم، اے وہ لوگ ہیں من اللیل ما یہجعون، رات سجدیاں دے وچ رکوع دے وچ قیام دے وچ گزاردے ہیں، بہت تھوڑا سمدے ہیں. وبالاسحار ہم یستغفرون، تے جویں ہی سحر ہوندی ہے صبح ہوندی ہے اے استغفر اللہ آکھن لگ جاندے ہیں. اتنے عاجز ہیں ساری رات مصلے تے رہن تو صبح ہوندے ہی آندے پر اللہ سانو معاف کر کے ساڈے کول گناہ ہو گئے. تے نال ہی اللہ فرمائندا ہے وفی اموالہم حق للسائل والمرحوم، تے انہاں دے مال دے وچ سوال کرن والے تے محروم غریب لوگوں دا حق ہے. دیونا ہے تے انج سمجھ کے دے کہ اگلے دا حق دیندا پیا، کوئی احسان نہیں کریندا پیا. یہ اللہ فرمائندا ہے کہ اپنے صحابہ نو آکھ دے کہ تیری ضرورتوں واسطے تیرا اللہ کافی ہے. انہاں دی ضرورت نہیں، اے تیری ضرورت نہیں پوری کرتے پہ، اپنی ضرورت پوری کرتے پہ. میں جس ویلے کسی غریب دی اگر مدد کراں تو میں ان دی ضرورت نہیں پوری کرتا پیا، اپنی ضرورت پوری کرتا پیا. کیونکہ مینوں ضرورت ہے کہ میرے نامہ اعمال دے وچ نیکیاں لکھیاں جاویں. اودے تے میں کیڑا احسان کیتا ہے؟ صدقہ خیرات دے کے فرشتہ نے لکھیا ہے نا، اوندا 700 گنا مینوں مل جاونا ہے نا. میں تو تجارت کیتی ہے، میں تو کاروباری بندہ، میں تو کسی تے احسان نہیں کیتا. اللہ فرمائندا پہ اے حبیب ہونے سوچ کے آئے ہیں، سوچ انہاں دی نیت چنگی آئی پر سوچ غلط آئی. تیری ضرورت نہیں پوری کیتی، انہاں نے اپنی ضرورت پوری کیتی ہے. کہ ہونے آ گئے نا انہاں نو آکو اس در تے آئے ہیں جتوں کوئی بھی محروم نہیں جانتا. ہونے ہدیے لے کے تیرے کو لائیں نا قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى، مینوں کوئی تواڈے کول معاوضہ نہیں چاہیدا. ومن یقترف
ਹਸਨਾ ਤੇ ਜਿਹੜਾ ਵੀ ਚੰਗਾ ਕੰਮ ਕਰਕੇ ਉਸੀ ਨਜ਼ਿਦ ਲਹੂ ਹੁਸਨਾ, ਅਸੀਂ ਉਹਦੇ ਚੰਗੇ ਕੰਮ ਨੂੰ ਇਜ਼ਾਫਾ ਕਰਦੇ ਸਾਂ। ਅਗਰ ਕੋਈ 10 ਦਿਨਾਰ ਲੈ ਕੇ ਆਇਆ ਨਾ, ਅਸੀਂ ਲਿਖਸਾਂ 7000 ਦਿਨਾਰ ਦਿੱਤੇ ਹਨ। ਨਜ਼ਿਦ ਲਹੂ ਹੁਸਨਾ, ਅਸੀਂ ਉਹਦੇ ਵਿੱਚ ਇਜ਼ਾਫਾ ਕਰ ਦਿੰਦੇ ਆ। ਯਾਨੀ ਇਹ ਦੀਨ ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਮਿਲਿਆ ਹੈ, ਇਹ ਕੁਰਾਨ ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਮਿਲਿਆ ਹੈ, ਇਹਦਾ ਬਦਲਾ ਮੈਂ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਕੀ ਦੇਵਣਾ ਹੈ? ਮੈਂ ਅਲੀ, ਫਾਤਿਮਾ ਤੇ ਹਸਨ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨੀ ਹੈ। ਚੰਗੀ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ ਹੈ ਉਮਤ ਨੇ, ਅਲੀ, ਫਾਤਿਮਾ, ਹਸਨ ਹੁਸੈਨ ਨਾਲ ਚੰਗੀ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ ਹੈ ਉਮਤ ਨੇ। ਤਾਰੀਖ ਤਬਰੀ ਚਾਹੋ, ਜਰੀਰ ਤਬਰੀ ਸਾਡਾ ਸਭ ਤੋਂ ਵੱਡਾ ਮੁਫੱਸਿਰ ਕੁਰਾਨ ਦਾ। ਅੱਜ ਵੀ ਜਿਸ ਵੇਲੇ ਤੁਸੀਂ ਕੁਰਾਨ ਦੀ ਤਫਸੀਰ ਪੜ੍ਹੀ ਹੋਵੇ ਨਾ, ਤੇ ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਜਿਹੜੀ ਤਫਸੀਰ ਬਿਲ ਮਾਸੂਰ ਹੈ ਉਹ ਜਰੀਰ ਤਬਰੀ ਦੀ ਹੈ। ਸਭ ਤੋਂ ਵੱਡਾ ਮੁਫੱਸਿਰ ਹੈ ਇਸਲਾਮ ਦਾ। ਤੇ ਉਹ ਲਿਖਦੇ हैं ਇਮਾਮ ਬਾਕਿਰ, इमाम ज़ैनुल आबदीन दे बेटे इमाम बाकिर को रवायत करते हैं कि जिस वेले लुटिया होया काफला अहले बैत दा यजीद दे दरबार तो निकल के करबला होंदो या मदीना मुनव्वरा पहुंचया, मदीना मुनव्वरा हाली थोड़ा जिहा दूर आई ते एक औरत बनी अब्दुल मुत्तलिब दे खानदान दी इस हाल दे विच काफले दे नाल आके शामिल हुई कि उसके वाल खुले हुए आए। जरा ए नजारा तुहानू मैं करींदा पिया, अगर मंजर सामने ना आया तो मजा नहीं आना। वाल उनके खुले हुए आए, उसने अपने दोवें हाथ सिर ते रखे हुए आए ते अपनी आस्तीना नाल अपना चेहरा लुकाया हुआ है। यानी क्या गम की तस्वीर तबरी ने पेंट की है। यानी एक औरत है हजूर दे खानदान दी, वाल खुले हैं, सिर ते हाथ हैं, गम की वजह तू ते पर्दे का क्योंकि एहतमाम करना है, तो अपने दोवें जिहड़े कफ हैं उन्हां दे नाल अपने चेहरे नूं लुकाया होया है ते आके काफले शामिल हो गई। ते उसने शेर पढ़े, ये शेर हैं जिहड़े अगला पूरा साल मदीने च लोग गलियां दे विच पढ़दे हैं। उस औरत ने शेर पढ़े, माज़ा तकूलूना इन कालन नबियो लकुम माज़ा फ़अलतुम व अंतुम आखिरुल उममी व अहले बैती व इतरी व इतरती बादी मुफ्तकिदी मिनहुम उसारा व कतला जुर्रजू बदमी मा काना हाज़ा जज़ाई इज़ा नसख्तु लकुम अन तखलिफूनी बिसूइन फी ज़बी रहीमी। दिल चीरन वाले शेर हैं। माज़ा तकूलून, तुसी उस वेले की आखसो? इनकालन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम लकुम, अगर कयामत दे दिन नबी ने तुहानू पूछया या तुहाडे नाल गल कीती, माज़ा फ़अलतुम, ए तुसी की काम पाए? व अंतुम आखिरुल उममी, हालांकि तुसी आखिरी उम्मत है, मेरे बाद कोई नबी नहीं आवना, मेरे बाद कोई उम्मत नहीं आवनी। अगर नबी तुहाडे कोल कयामत दे दिन पूछे कि मेरी उम्मत हो के तुसें एक की कारनामा अंजाम दिता है, अहले बैती व इतरती, मेरे घर वालियां नाल, मेरी औलाद दे नाल, बादा मुफ्तकिदी, मेरे जामन दी देर आई, तुसी उन्हां दे सामने खड़े हो गए। मिनहुम उसारा व कतला जुर्रजू बेदमी, मैं वेंदा पिया उन्हां जो बाज नूं तुसां कैद कर लिया, हत्थां दे विच तुसां हथकड़ियां ला दित्तियां, पैरां दे विच बेड़ियां ला दित्तियां, बाज नूं कतल कर दिता, इस हाल जो अपने खून दे विच लाए होए। मा काना हाज़ा जज़ाई इज़ नसख्तु लकुम इज़ तखलिफूनी बिसूइन फी ज़बी रहीमी, अगर मैं आख के भी जावा हां कि मेरे बाद मेरी औलाद मेरे अहले बैत नाल चंगा सलूक न करे आए, फिर भी ए जुड़दा ही ना आई तुहाडे मुंह नूं कि मेरी उम्मत हो के मेरे ही अहले बैत को कतल करना शुरू कर दिता है। ओ मैं तो रब ने मुतालबा किया ही इन्ना हुसैन दे नाल तुसां मुहब्बत करनी है, ए दीन दा अजर है। ए दीन जेड़ा लैंदे पे हो इहदे बदले दे विच तुसीं हुसैन नाल, फातिमा नाल, अली नाल, हसन नाल मुहब्बत करनी है, तुसां ए कम पाए। मैं आख के भी जावां ना कि मेरी औलाद नाल चंगा काम ना करे, जुड़दा ना ही तुहाडे मुंह।
یہ جڑنا نا تھوڑے منہ نو. یہ کون ہے؟ یہ قافلہ کون ہے؟ تمہیں پتہ ہے حضور نے نصیحتاں کی کیتیاں انہاں دے بارے وچ؟ پتہ ہے صحابہ نو حضور نے کی نصیحتاں کیتیاں اس دے بارے؟ حدیث مبارک ہے حاکم نیشا پوری انہاں دی مشہور کتاب ہے مستدرک، اون دے وچ حسن صحیح سند دے نال حدیث آمدی پئی ہے. آپ فرمائندے ہیں کہ آپ نے فرمایا انی اوصیکم، میں وصیت کرینا بِإِتْرَتِي خیرہ، کہ میرے جامن تو بعد میری اولاد نال چنگے نبھائے. یہ میں حضور دی وصیت ہے نا، نماز پڑھنی ہے، زکوٰۃ دینی ہے، حج کرنا ہے. ایویں ہی حضور دی ایک وصیت ہے کہ میری اولاد نال چنگا نبھائے. کیسا نبھائیں ہیں؟ کیسا نبھائیں؟ آپ نے فرمایا وَأَحَبُّونِي، میرے نال محبت کرو اے میرے صحابہ، بحب اللہ، اس محبت دی وجہ تو جڑی تانوں اللہ دے نال ہے. اگر اللہ نال پیار کر دیو نا تو اس پیار دا حق ہے کہ میرے نال بھی محبت کرو. وَأَحِبُّ أَهْلَ بَيْتِي لِحُبِّي، کہ میرے اہل بیت نال محبت کرو. اگر تہاڈا دعویٰ ہے تانوں میرے نال محبت ہے تو اس محبت دی دلیل ہے اسی کہ تسی میرے اہل بیت نال محبت کرو. ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال، حضرت ابو ہریرہ روایت کرتے ہیں، فرماتے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم خیرکم خیرکم لأہلی من بعدی، تواڈے چوں چنگے صحابہ، تواڈے چوں چنگے کون ہیں؟ جڑے میرے بعد میرے اہل بیت نال چنگے ہیں. کسی صحابی دا قد ماپنا ہے نا کہ معیار یہ ہے کہ انہوں اہل بیت نال کتنی محبت آئی. اللہ دے بندیو، اے حضور دی وصیت ہیں صحابہ نو تے امت نو. حضور نے 3 باری فرمایا، بہت گھٹ حدیث ہیں کہ حضور 3 باری ایک گل آکھیں، حضور 2 باری گل دہرائندے ہیں. صحابہ دے اجتماع دے وچ حضور نے فرمایا اذکرکم اللہ فی اہل بیتی، اذکرکم اللہ فی اہل بیتی، اذکرکم اللہ فی اہل بیتی. اے صحابہ میں تانوں ڈرینا اپنے اہل بیت دے حق ہے، میں تانوں خبردار کرنا اپنے اہل بیت دے حق ہے. اور دھیان کریا ہے ہر آئی نے انہاں دا خیال رکھیا ہے، انہاں نال خیر نال. کہ کیا عجیب حدیث ہے، ان زید ابن ارقم، تو زندگی نہ سنی ہوتی. ان زید ابن ارقم، زید ابن ارقم معتبر ترین صحابہ جو ایک ہے. آپ روایت کر دے پیں رضی اللہ تعالی عنہ فی روایت طویل، بڑی لمبی روایت ہوں تو چھوٹا جہا حصہ بیان کرتا پیا جس سے شروع ہوندی ہے کہ آپ نے فرمایا انظروا کیف تخلفونی فی الثقلین، فرمایا اے صحابہ دھیان کرے آئے کہ میرے بعد تسی 2 بھاری چیزاں نال کی کریندے ہو. انظروا وکھائے کیف تخلفونی، میرے بعد اگر تانوں خلیفہ بنا دیتا جاندا ہے، میرے بعد اگر تانوں اقتدار دے دیتا جاندا ہے، میرے بعد کچھ کرن جوگے ہو، تو میں بھی ویکھساں تسی بھی وکھائے کہ 2 بھاری چیزاں جڑی میں چھڈی جانا انہاں دے نال تسی کی کریندے. فنادی منادن ومسکلین یا رسول اللہ، ایک پوچھنے والے نے پوچھا یا رسول اللہ یہ 2 بھاری چیزاں کی ہیں جنہاں دا اسی خیال رکھنا ہے؟ کالا کتاب اللہ طرف بید اللہ، ایک ہے اللہ دی کتاب جندا ایک رسی ہے، اللہ دی کتاب جندا ایک سرا اللہ نے پھدیا ہویا ہے، وطرف بایدیکم، تے ایک اللہ نے سرا تواڈے ہتھاں وچ پھدایا ہویا ہے. فاستمسکوا بہ لا تضلوا، اگر تسی اس قرآن نو کتاب نو پکڑ لئی سو، انہاں تے عمل کرے سو، ہرگز نہ بھٹک سو. والآخر اطرتی، یہ 2 بھاری چیز ہے میری اولاد. وَإِنَّ اللَّطِيفَ الْخَبِيرَ نَبَّأَنِي أَنَّهُمَا لَن يَتَفَرَّقَا حَتَّى يَرِدَ عَلَى الْحَوْض. اس لطیف تے خبیر رب نے میں مصطفیٰ نو خبر دیتی ہے کہ تیری اولاد تے قرآن نے جدا نہیں ہونا تب تک جب تک حوض کوثر تے نہ پہنچ جاسے. اللہ اکبر. سألت ربی ذالک لہما، کہ میں انہاں دوواں واسطے رب کو منگیا ہے، میں منگیا ہے کہ پروردگار میری اولاد نو تے قرآن نو کٹھا رکھی. ہن جیڑا اولاد وچ قرآن تو نکل گیا ہے
وہ نام دے ہی سید ہے. یہ سیداں واسطے بھی شرط ہے تے امتیاں واسطے بھی. امتیاں نو بھی حضور دسدے پین او سید دے نال جویا ہے جڑا قرآن دے نال چمڑے ہوئے ہے. تے سیداں نو بھی اللہ آندے پین کہ آخرت دے وچ میں اونوں قبول کرنا ہے جڑا قرآن دے نال لگیا رہیا. اللہ اکبر. فرمایا سألت ربی ذالک لہما, ان دعا واسطے میں اپنے رب کو سوال کیتا ہے. تے کمال دی نصیحت ہے, ذرا سنیا ترے نصیحتاں, ایمان تازہ کرو اپنا. فلا تقدموہما, نہ قرآن تو اگاں ودھیا ہے نہ میرے اہل بیت تو اگاں ودھیا ہے. اوئے ہوئے کیا برابر کتا ہے. فلا تقدمو ہرگز, ولا تقدمو ہرگز نہ ودھیا ہے اگاں قرآن تو میری اولاد تو فتہلکو ورنہ ہلاک ہو جاتو. ولا تکسرو تے انہاں تو پیچھا بھی نہ رہ جاوے ہے. انہما فتہلکو, اگر پیچھا رہ گئے تاں بھی برباد ہو سو. یہ انہاں تو اگاں ود گئے تاں بھی برباد ہو, یہ انہاں تو پیچھا رہ گئے تاں بھی برباد ہو. ولا تعلمہم, خبردار انہاں نو پڑھاون دی کوشش نہ کرے. میں تنوں آکھیا نے حدیثاں نے بیان کیتیاں جاندیاں, ہائے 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 بڑا سخت ہے. ولا تعلمہم فانہم اعلم منکم, نہ تسی قرآن نو پڑھا سکدے ہو نہ میرے اہل بیت نو پڑھا سکدے ہو. حسن حسین علی فاطمہ نو تسی جا کے نہیں دس سکدے قرآن اے آندا ہے, او تانوں دسن کیونکہ عالمو تفضیل ہے, او تواڈے کول بہت زیادہ جان دین قرآن کی ہے تے اسلام کی ہے. اس باروں ولا تعلمہم فانہم اعلم منکم, خبردار تسی انہاں نو پڑھاون دی کوشش نہ کریا, اے پڑھے پڑھائے ہیں تواڈے کو زیادہ جاندے ہیں. ثم اخذ بید علی, کہ پھر حضور نے حضرت علی دا ہاتھ پکڑیا. فقال من کنت اولا بہ من نفسی, فرمایا جیڑا مینوں اپنا ولی مندا ہے فعلی ولیہ, اوندا اج تو علی بھی ولی ہے. اللہم والے من والہ وعاد من عادہ, اے اللہ تو اودے نال محبت کر جیڑا علی نال محبت کردا ہے, تے اودے نال نفرت کر جیڑا علی نال نفرت کردا ہے. ساری کہانی مک گئی نا, عالمہ دی کہانی مک گئی. معیار یہ ہے, قیمت یہ ہے اسلام دی. قرآن دی پلڑے دے وچ اگر تولنا ہے نا قرآن نو کہ پروردگار تیری ایڈی بڑی کتاب لئی ہے. اج اسی ٹکے ٹکے دے عالماں دی لکھی ہوئی کتاباں لیں گے, او وی 1200 رکھ دیو 1500 رکھ دیو, اے اللہ دی کتاب ہے. اللہ دے میں دسنا میں کتنے وچ بچنا. مصطفیٰ علی حسن حسین فاطمہ, 4 بندے تھے ایک عورت, انہاں دے نال محبت کر لو, نہ انہاں کو لگا بدھو نہ انہاں کو پیچھا رہو. تسی قرآن دی قیمت قرآن دا اجر ادا کر دیتا, تسی میری دعوت تبلیغ دا میری مزدوری دے چھڈی. اللہ اکبر. یہ مزدوری ساڈے کول تے محبت نہیں ہوندی. حسین نے کتا کی ہے, اپنی جان دے نال قیمت دیتی اس دین دی. امام حسین نے ویکھیا کہ دین دیون والا مصطفیٰ بھی ہن بظاہر دنیا چ کوئی نہیں. اس دین دا والی جنوں بنا گیا رسول, او علی بھی چلا گیا دنیا تو. اس تو بعد حسن آیا, انہوں بھی زہر دے کے ٹور دیتا. اس تو بعد میں ہن اطرت جی دے بارے حضور وصیت کر کے گئے, جنوں اس دین دا محافظ بنا کے گئے, ہن میں امام ہاں اس دا. ہن اے شام دے کرسی دے اوتے بیٹھا ہویا ہے فاسق تے فاجر یزید, یہ توقع کردا ہے کہ محمد دا صاحبزادہ اس فاسق دے حق تے بیعت کرے. واہ سونے واہ. نمازاں دے وقت بدلدا پیا ہے, نبیز دے نام تے شراب عام کیتی جاندا ہے. پلان ہے کہ اگلے حج تے کعبے دی چھت تے بیٹھ کے شراب پیساں. واہ کیا بات. ہن یا تاں حسین دین نو اپنے نانے دے اپنے حق نال زمین دفن کر دے بیعت کر کے,
یا تو یہ حل ہے جی میں دویاں ڈر کے بیعت کیتی ہے نا یہ بھی بیعت کر لوے نانے دا دین دفن ہو جاوے کوئی گل نہیں اپنی جان تو بچ جاسی یا دعا یہ ہے کہ بھاویں بچے مرن بھاویں دھیاں رلن بھاویں بغیر دوپٹیاں دے بہناں تے بیویاں کوفے تے شام تے 17 شہراں دے وچ در بدر ہوویں انہاں نو ہتھ کڑیاں لگن انہاں نو پھرایا جاوے حسین آندا پہ دین ویچنا قبول نہیں اے سب کچھ کر لے سن پتر بھی مروا لے سن بھرا بھی مروا لے سن نہ وڈا چھٹ سی علی اکبر نہ چھوٹا چھٹ سی علی اصغر نہ بطریہ قاسم چھٹ سی نہ بہن دے اون تے محمد بچسن سارے جاسن جاویں میرا سر بھی جاسی جاوے اے ضمیر دا سودا نہیں ہونا ہائے ہائے اے کربلا ہر ایک ذہن میں ہے کچھ نہ کچھ تصور حق ہر ذہن دے وچ جنوں حق آندا ہے کوئی نہ کوئی تو خیال ہوندا ہے نا ہر ایک ذہن میں ہے کچھ نہ کچھ تصور حق ہم اس تصور حق کو حسین کہتے ہیں اے ضمیر جیڑا ہے نا ایندا نام ہے حسین اللہ اکبر اے گرو نانک سکھاں دے پیر بیٹھے آئیں سامنے شیعہ ذوالجناح لے کے جاندے پے پٹدے پے ہیں انہاں نے انہاں نو ویکھیا انہاں نے نہ اپنے سر دے اوتے تھپڑ مارنے شروع کر دے او انہاں دے چیلے حیران رہ گئے ساڈا پیر جیڑا ہے اساں سکھ ہیں ساڈا کی تعلق ہے اے تے پیر ہائی مسلماناں دا او سا گیا کہ گرو اے تاں مسلماناں دا پیر ہے جدی شہادت دا روندے پے اپنا اے دے نال کی تعلق گرو نانک کہا کہ تینوں کل دسے سا اگلے دن صبح چیلا آیا گرو نانک کا کیا کہ یار مینوں خواب آیا ہے تو اپنی ماں دے نال اج رات سو اس نے جی اوے خواب آیا اپنی ماں دے نال جا کے سو جا او کہ اے تے بھاویں تو بھی آکھ میرے کول نہیں ہوندا او کہ جیڑا ہے نہیں کرویندا پیا تیرے کول اسے دا نام حسین ہے ہر ایک ذہن میں ہے کچھ نہ کچھ تصور حق ہم اس تصور حق کو حسین کہتے ہیں اے لوگو ایویں خواجہ اجمیر نے آکے شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنا الہ الہ است حسین شاہ حسین بادشاہ است حسین شاہ تے بادشاہ دا کی فرق ہے دس بھائی او بھائی شاہ تے بادشاہ اس کی فرق ہوندا شاہ ہوندا ہے روحاں دا بادشاہ ہوندا ہے جسم دا سمجھ آئی ایک ہوندا ہے جنوں بندے دا دل کریندا ہے اینوں میں اپنا بادشاہ بناواں اونوں آندے شاہ ایک مسلط ہو جاندا مجبوری ہے ہن بادشاہ نہ منیے تو مر جسائیں او ہوندا ہے بادشاہ جنوں دل تے روح نال منیا جاوے او شاہ ہوندا ہے جنوں مجبوری وچ منیا جاوے او بادشاہ ہوندا ہے شاہ جیڑا ہے وہ نسلی ہوندا ہے شاہ صاحب ہون واسطے محمد دی آل ہونا ضروری ہے بادشاہ کوئی بھی ہو سکتا خواجہ اجمیر تینوں کوئی تا اپڑے ہے نا جتھوں تو گل کیتی ہے تو بھی قیامت دے دن شاباش ضرور دے میں کہ بڑا اپڑے آئی فرمائندے پین اگر کوئی مجبوراً میرے سر تے حسین نو لدے میں انہوں بادشاہ مننا کہ میرا دل بھی پکارنا ہے میرا شاہ حسین ہے اگر سید دی آل کر کے مننا میرا شاہ حسین ہے تو کوئی بھی لے لو میرٹ تے مننا تو پھر بھی میرا بادشاہ حسین شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین بڑا بڑا شعر ہے آدھن دین دا دعا نہ حسین ہے بلکہ دین پناہ است حسین ساری دنیا نو مسلمانوں نو جس ویلے عذاب پمدا ہے دین دے دامن چمدے جس ویلے دین نو رولا پمدا ہے حسین دے دامن نو چمڑدا سرداد نداد دست در دست یزید فاسق دے حد دے اوتے بیعت نہیں کیتی باویں سر دیونا پیا حقا کے بنا الہ الہ است حسین آندن سچ آکھاں تے لا الہ الا اللہ دی جڑ لا الہ الا اللہ دا مڈ حسین اے ہے اساں اپنی قیمت نہیں لائی حسین نے قیمت لائی ہے حسین چاہے نا انہاں نو 3-4 صوبیاں دی گورنر بھی مل جاوے
حسین چاہ میں 10-15 لاکھ دینار سونے دی اشرفیاں 10-15 لاکھ تولا بھی لب جاوے آ حسین چاہ میں جان بھی بچیاں دی بچ جاوے آ بدھیاں دی ماما دی عزت رولن تو بھی بچ جاوے آ لیکن حسین نے آکے نا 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 حسین دی قیمت کوئی نہیں لا سکتا ہائے ہائے دیکھو امیر خسرو دا ایک شعر ہے کہ کمال دا شعر توڑے میرے واسطے بڑا عبرت دا مقام آپ فرمائیں ہیں ہر دو عالم قیمت خود گفتعی کی آندھا پہ ہیں تیری قیمت دو جہان ہیں تینوں اے جہان بھی اللہ دے دے وے تے دعا جہان بھی اللہ دے دے وے تو بک جیسے ہیں ہر دو عالم قیمت خود گفتعی نرخ بالا کن کی ارزانی حنوز آنے نو ریٹ چاہ بڑا سستا بکتا پہ ہیں دو جہان تو کچھ ہی نہیں اللہ دا ولی آندہ پہ ہے کہ دو جہان مینوں کوئی دے کے اللہ دا باغی بنا دے وے مینوں قبول نہیں میرا ضمیر دو جہان دی قیمت میرا ضمیر نہیں خرید سکتی سوچو حسین دا ضمیر کیڑا قیمتی ہو کیڑا قیمتی ہو ہائے ہائے ایسا واقعہ ہے کربلا کا ان دے دامن دے وچوں عجیب و غریب کردار پھٹدے ہیں درس ہے انسانیت کو واقعہ کربلا درس ہے انسانیت کو واقع کربلا ظرف کا ہے امتحان کوئی ہر بنا کوئی ہرملا ہر تے ہرملا ہرملا کون ہے جس نے تیر مارے آئے علی اصغر دے گلے دے وچ یا امام حسین نو دو روایت ہیں امام حسین نو تیر مارے یا علی اصغر نو مارے وہ آندا ہے کہ عجیب و غریب واقعہ ہے کربلا دا اسے دے وچ دوواں دا نا ہیت شروع ہوندا ہے تے ریت ہر تے ہرملا وہ آندا ہے کہ شاعر آندا ہے ہر بھی اسے دے وچوں نکلدے پے ہرملا بھی اسے دے وچوں نکلدے پے اے کون آئی ہرملا اے ہر کون آئی اے ہر بن یزید ریاحی تمیمی بنو تمیم قبیلے دا ایک فوجی سردار آئی بڑا لڑاکا جنگجو آئی عبید اللہ ابن زیاد جیڑا کوفے دا گورنر آئی جس نے آ کے مسلم میں عقیل نو بھی شہید کیتا کہ رات نو اس نے کوفے دے وچ 1200-1400 بندیاں دا قتل عام کیتا جے وچ کوفی ڈر گئے تو انہوں نے امام حسین دا ساتھ نہ دیتا ڈر دے مارے اے یزید جیڑا ہے اے انہاں دے بنو تمیم دے قبیلے دا ایک فوجی سردار ہے کہ سب کو پہلے عبید اللہ ابن زیاد نے کوفے دے گورنر نے اس نو امام حسین نو ٹریپ کرن واسطے بھیجے اس آگے کہ امام حسین نو فرات دریائے فرات دے اسے کنارے تے رمن دے میں اسے کنارے تے انو نہ کوفے بڑھن دے میں نہ پیچھا جاون دے 1000 گھڑ سوار اس دیتے ہر نو اس نے آ کے 2-3 محرم نو آ کے امام حسین نو گھیرا پا لیا ایک پاسے دریائے فرات آئی ایک پاسے ہر دی فوج آئی 1000 بندہ آئی گھیرا پہ گیا نہ واپس جاون جوگے نہ کوفے جاون جوگے نہ دریا پار کر سکتے ہیں پھنس گئے اے وہ بندہ ہے جن دی وجہ تو امام حسین پھنسے کربلا دے اس نے امام دی خدمت حاضر ہویا 5 محرم نو تے آکھیا کہ جی اس ویلے ظہر دا وقت ہے امام حسین نے آکھیا کہ بھائی میاں ظہر دا وقت ہے تے نماز تو پڑھاونی ہے یا میں پڑھاؤں تو ان مخالف بن گیا کہ نہیں جی اے میری ضرورت کو نہیں میں پیچھا پڑھتا اتنا ایک ادب اس کتا نہ امر ہو گیا وہ کہ نہیں جی تسی امامت کرو پیچھو پڑھتا آپ نے علی اکبر نو آکھیا علی اکبر دی آواز بڑی سونی ہے شہزادے دی اذان دیندے آئے نا آندے لگدا ہے فرشتے گاندے پے آپ نے اذان دیتی اس نے ظہر عصر تے مغرب 3 نمازاں امام حسین دے پیچھو پڑھیاں واپس گیا اپنے خیمے دے وچ قاصد آیا ہاں بھائی بیعت دا مطالبہ کیتا ہے اس کہ نہیں میں جا کے کرینا گیا امام حسین دے خیمے دے آگے لگا امام حسین مینوں عبید اللہ ابن زیاد دا حکم ہے کہ بیعت کرو آپ نے فرمایا میں اس فاسق فاجر دی بیعت کوئی نہیں کرنی بلکہ جملہ آپ نے فرمایا جڑا تاریخ دے وچ نقل ہویا آپ نے فرمایا میرے جیو جیا اس جیو جے دی بیعت نہیں کر سکتا اے آپ نے فرمایا اس نے قاصد نو آگیا بھئی وہ بیعت نہیں کریں دے دسو کی کراں واپس گیا عبید اللہ ابن زیاد کا پیغام لے کے آیا کہ عبید اللہ آندا انہاں دا پانی بند کر بچے نہ لین چھوٹے چھوٹے بچے ہیں دھیاں ہیں حسین دیاں بہناں ہیں بیویاں ہیں کی کرے سی
ایک دو دے پانی نہ لبیا آپ ہی بیعت کرے سی اور نے سنیا نا اس قاصد نو آکیا اس آکیا یار اے میرے کو نہیں ہوں ساکی یہ کوثر دا پوتر ہے یہ سانو امید ہے کہ جے کو اسی کوثر دا جام پیمنا ہے ان دیتے میں فرات کی میں بند کرا فرات دا لفظ کمال دا ہے فرات عربی دے وچ ٹھنڈے مٹھے تے بہت زیادہ ومن والے پانی نو آتا ہے اصل لفظ ہے یوفریٹس اے بابل جیڑی تہذیب ہے نا اون دا دارالحکومت ہے یوفریٹس دا انہاں دی زبان وچ مطلب ہے اللہ دا دروازہ جے جو ٹھنڈا پانی نکلدا ہے ہنے آندے پین پانی بند کر دے اس کہ یار میرے کو لے کام نہیں ہونا اس نے فوراً سعد ابن عمر انہوں 10,000 فوجی دے کے بھیجیا کہ پانی جا کے بند کر دے حسین دا وہ گیا پانی بند ہن کی ہوندا پیا اس دریا تو کافر پانی پیندے پین عیسائی پانی پیندے پین یہودی پانی پیندے پین مشرک پانی پی سکتے ہیں پرندے پانی پی سکتے ہیں جانور پانی پی سکتے ہیں حتیٰ کہ آوارہ کتے بھی پانی پی سکتے ہیں جے نہیں پی سکتا تو نبی دا فرزند نہیں پی سکتا لوگو تو انہوں نہ کسے ڈھب نہ سنایا ہے واقعہ کربلا اخلاقیات دے وچ آگے ویکھو ایو جیا واقعہ کائنات دے وچ نہیں ہویا ایڈا بڑا بندہ تے آ کے سعد بن عمر نے پانی بند کر دیتا ہے کون ہے سعد بن عمر جان دے ہو یہ وہ بندہ ہے جس دے والد کو تسی سارے جان دے ہو کوئی بھی ایسا بندہ کوئی نہیں عمر بن سعد جیڑا جاندا نہ ہوئے عمر بن سعد نو 10,000 گھوڑے اور دے کے بھیج دیتا یعنی ان تقریباً 21,000 گھوڑے آ گئے امام حسین دے ارد گرد تے عمر بن سعد ہے سعد بن ابی وقاص دا پتر ہن دے سینا سعد بن ابی وقاص کون ہے اینو عبید اللہ ابن زیاد نے خط لکھیا کہ تینوں رے دا گورنری واسطے علاقہ چاہیے رے دا علاقے جتے باغ بڑے ہیں زیتون دے پھل بڑے ہوندے ہیں بڑا سرسبز آئی جیڑا بھی اتوں دا گورنر بنتا ہے نا ان دی جیب موٹی ہو جاتی ہے اے نہ بڑا لالچ آئی کہ کسی طرح میں رے دا گورنر بنا عبید اللہ ابن زیاد نے آ کہ تینوں رے دی گورنری دے ساں یا کہ حسین کو یا بیت لیا یا ان دا سر لیا ایڈی بڑی شے دنیا یہ سعد بن وقاص کون ہے یہ وہ بندہ ہے جس نے کافراں دے اوتے اسلام دے طرفوں پہلا تیر چلایا ہے یہ وہ بندہ ہے جڑے پہلے 15 بندے مسلمان ہوئے انہاں دے وچ شامل ہے حضور دا قریبی رشتہ دار ہے حضور دے مامے دا پتر ہے حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ آپ دی والدہ ان دی سگی پھپھی ہیں قریب ترین رشتہ ہے جاندا ہے سامنے کون کھلوتا ہے لیکن وہ گورنر ہی ایسی آ کے چبی اس تو بعد بھی انہوں عبید اللہ ابن زیاد نو چین نہ آیا 9ویں محرم نو اس نے شمر بن ذل جوشن جوشن عربی چاہتے ہیں لوہے دی لباس نو ذرہ جیڑی پہندے ہیں لڑن واسطے انہاں پیو جڑا ایرانیاں دا نال بیلی آئی ایران دے ایک بادشاہ نے انہوں ذرہ دیتی گئی وہ ذرہ پا کے ہر ویلے بیٹھا رہندا ہے چوک وچ انہاں نام ہی ذل جوشن ہو گیا لوہے دا لباس پاون والا ایندا پوترے اینو دا تو 20,000 اور فوج دیتی عبید اللہ ابن زیاد نے یا کہ بس کہانی ختم کر 9ویں محرم نو آیا امام حسین دے خیمے دے سامنے آگے لگا بس سارا ڈرامہ ختم سارا کھیڑ ختم یا حسین ہاتھ دے سے یا سر لئی سا یا بیعت کر دے یا سر اڑاون واسطے تیار ہو جا تیرے بالوں نو کو دے سا امام حسین خیمے دے وچ تشریف لے گئے دی گل سن کے تے بی بی زینب نو بلایا عجیب لمحہ ہے یار ذرا ویکھو ماحول کی ہے رات دا اندھیرا ہے ارد گرد صحرا ہے 3 دن دے پیاسے ہیں بال روندے ہیں پیاس دی وجہ تو آنسو بھی نہیں ہم دے بالاں تے خشک ہو گئے
پانی ہے کوئی نہ، پانی نہیں تو روٹی کتوں پکاویں، روٹی بھی کوئی نہیں، 3 دن دے بھوکے، 3 دن دے پیاسے، ارد گرد رات دا اندھیرا، صحرا دا سناٹا، پھر 40,000 فوجی ارد گرد، خوف دھمکی، تے بہن تے بیرا سر جوڑ کے بہ گیا کہ ہن کرنا کی؟ انسانی تاریخ دے وچ نا ہائے ہائے اے جڑا موقع ہے نا فیصلے دا، ہائے ہائے اللہ دے بندیو، رات دی تنہائی وچ بہن تے برا بیٹھن، سر جوڑ کے 2 منٹاں دے وچ فیصلہ کیتا ہے بہن برا، دور دور تک اپنا کوئی نہیں کری، باہر نکلے امام حسین فرمایا کوئی بیت شیت کوئی نہیں، پر جنگ کر لو، آج رات مہلت چاہیے، اپنے رب دی صلات کرنی ہے، میں اپنے رب دی نماز پڑھنی۔ اس آخیا شمر آخیا کیڑی نماز؟ کوئی نماز نہیں، کوئی مہلت نہیں، ہنے جنگ کرو۔ اس ویلے ہور نے آخیا، ہور اس ویلے انہوں نے نال آئی، ہور آخیا بندہ مومن دا حق ہے نماز دا وقت لبنا، یہ آخری رات حسین اپنے رب نو سجدہ کرنا چاہتا ہے، اسی کون ہونے ہیں روکن والے؟ اس نے کہا جی میں زبان دیتی، جاؤ مہلت ہے، کل صبح جنگ ہو سی۔ کیوں؟ امام حسین نے آخری رات صلات واسطے، نماز پڑھن واسطے، نماز دا لفظ ہول ہے، فارسی دا لفظ ہے، صلات جو عربی دا لفظ ہے، یہ کی ہے صلات؟ صلات دا لفظ نکلتا ہے صلہ تو، صلہ آندین دو نو جوڑنا، اے نماز جس صلات کو بجدے ہو نا، اندر کدی لفظ نو سمجھ جاؤ نا، ساری عمر بندہ کچھ اور ہر شے ترک کر کے صلات تے اس صلات دا لفظ نکلتا ہے صلہ تو، اسے صلہ تو لفظ نکلتا ہے وصلہ، دو چیزاں نو جوڑ دے بنا، صلات وہ چیز ہے دو نو جڑیندی ہے، اے ساڈے جڑے جوڑ ہے نا، اے جوڑے اے جوڑے اے جوڑے، عربی چ انہاں نو وصل آندا ہے، اے بھی صلہ تو نکلدا ہے، وصل او جوڑ جیڑا دو نو جوڑ دے وے، نماز او جوڑ ہے جیڑا دو کلیاں کلیاں نو جوڑ کے ایک کر دیندی ہے، اسے تو لفظ نکلدا ہے وصول، وصول ہے منزل پا لمنا، یعنی صلات دا مطلب کی ہے کہ او جوڑ جیڑا دو اجنبیاں نو جوڑ کے کامیاب کر دے وے، شرعی اصطلاح دے طور تے صلات او چیز ہے جیڑی غلام نو آقا دے نال جوڑ دیندی ہے، کیوں کامیاب ہو جاتا ہے، اللہ اکبر۔ صلات جوڑ کیوں ہے؟ کیونکہ کتنے اسلام دے رکن کتنے ہیں کسی نو پتہ ہے؟ سارے نو پتہ ہوتے ہیں، کیڑے کیڑے ہیں اسلام دے ارکان اسلام کی ہیں؟ کوئی دسے سی؟ کلمہ شہادت، نماز، روزہ، حج، زکات، صلات کی ہے جوڑن والی۔ پہلے آ جاویے روزے تے، روزے کی کریں دے؟ نہ پانی پیونا ہے، نہ کھانا کھاونا ہے، نہ اپنی بیوی نال مباشرت کرنی ہے، ایویں ہے نا، روزے چ کیا کریں دیو نا، نماز دے وچ نماز پڑھ دیو کدی کھانا کھاندے نہیں، نماز پڑھ دیو کدی پانی پیتے نہیں، کدی بیوی دے نال مباشرت کیتی نہیں، نماز ٹوٹ جاسی۔ اس پر نماز نے اپنے دامن دے وچ روزے نو لے ہوئے، جی میں روزہ نیت نال ہوندا ہے، کی کریں دیو؟ وبے سوم غدن نویتو من شہر رمضان، نماز پڑھ دیو کی کریں دیو؟ اريد ان اصلي لقربۃ الی اللہ، میں ارادہ کردا پیا صلات دا تاکہ رب میں تیرے قریب ہو جاؤں۔ روزے چ نیت ہے، نماز چ نیت ہے، روزے دے وچ بھوک پیاس ہے، روز اپنے نماز دے وچ بھی بھوک پیاس ہے، نہ کھا سکدے ہو نہ پی سکدے ہو۔ زکات کی ہے؟ زکات صاف کرن والی، اللہ نے 100 روپے دیتے ہیں، 100 روپے کمائیں، 2.5 روپے اللہ دے نام تے لا دے، اللہ نے روز دے 1440 منٹ تو انہوں دیتے ہیں، ان دے جو 2.5% منٹ لیندا ہے، فرضاں تے بس 2.5% ٹائم لگتا ہے، یہ وقت دی زکات ہے نماز۔ زکات جی میں مال تے ہے نا، اللہ نے جو زندگی دیتی ہے ان دی زکات نماز ہے۔ ہن ویکھو روزہ بھی نماز دے وچ آ گیا، زکات بھی نماز دے وچ آ گئی، ہن کی رہ گیا؟ کلمہ شہادت، اتحیات وچ بندے ہو کی پڑھ دیو؟ اشہد ان لا الہ الا
واشہد ان محمد عبدہ و رسولہ انگل چندے ہو کلمہ شہادت بھی آ گیا نماز دے وچ. ہن آخری رہ گیا حج. حج دا لفظی مطلب ہے نیت کرنا سفر دی. حج دا لفظی مطلب ہے سفر دی نیت کرنا. شریعت دے وچ اللہ دے گھر دی نیت کر کے سفر کرنا اے حج ہے. نماز دے وچ کی کریں دیو نیت کریں دیو. کی نیت کریں دیو اللہ تیرے قریب ہونا ہے. حج دے وچ کی نیت کریں دیو اللہ تیرے گھر دے قریب ہونا ہے. حج کن دی سنت ہے؟ حج دے جتنے بھی رکن ہیں وہ کیڑے نبی دی سنت ہے؟ ابراہیم دی. ایویں ہے نا منائے جاندے ہو او بھی, عرفات جاندے ہو او بھی, وٹے مرندے ہو شیطان نو او بھی, اللہ دے گھر دے چکر مرندے ہو او بھی, صحیح کرندے ہو او بھی ابراہیم دی بیوی دی سنت. پورا حج حضرت ابراہیم دے خاندان دی نقلاں کرندے ہو تسی حج ہو جاندا ہے. تے نماز کتے ختم کرندے پے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم. ہر مومن دا چھوٹا جہا حج ہے جے دے وچ دو پیو ایک ابراہیم تے ایک مصطفیٰ تے انہاں دی اولاد ایندے اسماعیل تے ایندے حسین انہاں دوواں تے درود بھیجندے پے ہو تسی. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. یہ ہے کہ نہیں؟ یعنی نماز نے نماز او وصل ہے او جوڑ ہے جس نے زکات نو حج نو کلمہ شہادت نو زکات نو اپنے اندر لے ہوئے تے سارے ارکان نو اپنے اندر لے کے اس غلام نو اس عبد نو اس نمازی نو رب نال جڑیندی پئی ہے. آپ نے فرمایا الصلاۃ معراج المؤمن. یہ سفر ہے مومن دا جیندے اوتے صلات او سفر ہے جیندے وچ مومن اپنے جسم دے گھوڑے تے چڑھ کے اپنے رب نو ملتا ہے جویں براق نال حضور گئے. ساری علامتی گلاں ہیں. لیکن کیوں تسی نماز تو تسی اللہ دی پڑھدے پئے ہو. مینوں تا مولانا صاحب آدھے کہ عبادت ایاک نعبد اسی صرف تیری عبادت کریں گے. اللہ دی عبادت ہے نا. یہ بچ بندے کدوں آ گئے بے قیام بھی کر لیا رکوع بھی کر لیا دو سجدے بھی ٹیک لے ہن بیٹھا ہاں تشہد تے جیڑا مکالمہ حضور دا تے اللہ دا معراج دا او میں تیار دے وچ دہرایا تے پھر اللہم صلی علی محمد ہے عبادت اللہ دی ہوندی. محمد کتوں آ گیا؟ حالی پریشانی ختم نہیں والے محمد ہے محمد دی پوری اولاد. حالی پریشانی ختم نہیں والا ابراہیم ابراہیم تے بھی والا آل ابراہیم تمام ابراہیم دی اولاد تے بھی. اللہ میاں عبادت تیری ہے اے بندے وچ کیوں بڑیندا پے ہے؟ اللہ آندا ہے جے بندے نہ واڑا تے نہ میرا گھر پورا ہوندا ہے نا تہاڈا. تانوں دین میں انہاں دو بندیاں دے ذریعے دتا ہے. میں تانوں ڈائریکٹ قرآن نہیں لایا تواڈے تے. میں دین تانوں ڈائریکٹ نہیں دتا. ابراہیم تے لائے ابراہیم تو بعد مصطفیٰ تے لائے تواڈے تک پہنچے. انہاں دوواں دی مزدوری تساں دیونی ہے تے دیونی کیویں ہے کہ ہر نماز دے وچ مصطفیٰ تے بھی درود بھیجے سو ابراہیم تے بھی درود بھیجے سو مصطفیٰ دی آل تے بھی درود بھیجے سو ابراہیم دی آل تے بھی درود بھیجے سو تب میں نماز قبول کرے ساں. ہن آکھیں اپنے آپ نو مسلمان تے کربلا دے وچ آل نو ہی قتل کریندا پیا ہوویں تے نماز دے وچ آندا پیا ہوویں اللہم صلی علی محمد وعلی آل محمد. واہ مسلمان. دیکھو امام شافعی دا ایک شعر ہے کمال دا شعر ہے. اتنے میں ختم کریں نا کیونکہ ٹائم ہو گیا بڑا. امام شافعی ٹھیک ہے بھائی سب کو پہلے امام ایک مسئلہ سن لو. درود شریف جہاں آپ نماز پڑھنے ہیں نا امام ابو حنیفہ تے امام مالک انہاں دا فتویٰ یہ ہے کہ یہ سنت موقد ہے یہ واجب نہیں. امام ابو حنیفہ تے امام مالک کے نزدیک اگر نماز دے وچ تسی درود شریف نہ پڑھو تہاڈی نماز ہو جاسی پر اللہ نو کوئی ایڈی پسند نہیں آمنی تہاڈی نماز لیکن وہ قبول کر لی سی فرض ادا ہو جاسی. لیکن امام شافعی تے امام احمد ابن حنبل آندے کہ اگر درود نہ پڑھیا نماز قبول ہی کوئی نہیں. تے درود پڑھیا
تو حسین دے اوتے درود بھیجنا پوسی۔ امام شافعی دا مشہور شعر ہے، آپ فرمائندے ہیں یا آل بیت رسول اللہ حبکم، اے نبی دے اہل بیت، خدا دی قسم مینوں تواڈے نال بڑا عشق ہے۔ حبکم دا ترجمہ میں کر نہیں سکدا پنجابی ہے، اس چاشنی نو میں لیا نہیں سکدا، بس جتنا ایک لیا سکدا لیامدا پیا۔ یا آل بیت رسول اللہ حبکم، اے نبی دی اہل بیت، میں تواڈے تے دل و جان تو واری جاواں، مینوں تواڈے نال بڑا عشق ہے، کیونکہ فرض من اللہ فی القرآن انزلہ، کیونکہ جس ویلے قرآن نازل ہویا نا، سورہ شورا دی آیت نازل ہوئی ہے کہ لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربا، اللہ نے میرے تے فرض کر دیتا ہے کہ میں تواڈے نال محبت کراں، میرے تے واجب ہے تواڈی محبت، فرض من اللہ فی القرآن انزلہ یکفیکم من عظیم الفخر انکم من لم یصلی علیکم لا صلاۃ لہ، اے نبی دے آل بیت، تواڈے واسطے فخر ہی کافی ہے، کوئی بھی مسلمان جتنا مرضی نیک ہوئے، جب تک تواڈے تے درود نہ بھیجے اللہ دی نماز ہی قبول نہیں کرے گا۔ ساری 10 امام شافعی نے مکا دیتیاں، کون ٹھیک آئی تے کون غلط آئی۔ وہ آندا اے مسلمانوں، ہر نماز دے وچ حسین دے اوتے درود بھیجندے ہو، یزید دے فوجی بھی روٹو توتے طرح اللہم صلی علی محمد وعلی آل محمد پڑھتے ہیں، او خیال کرے اے تواڈے ایمان دا حصہ ہے اہل بیت، حسن حسین علی فاطمہ تواڈے ایمان دے واجبات دے وچوں ہیں، تواڈی نماز جس ویلے بھی پڑھدے ہو اللہ قبول نہیں کردا جب تک فاطمہ تے حسن تے حسین تے تسی درود نہ بھیجو، مصطفیٰ تے درود نہ بھیجو، تب تک تواڈی نماز قبول نہیں ہوندی۔ کیڑی بھل تے ودی آخر تے بس یہ گل کرے ساں، یاد رکھے اج تسی اپنے نبی دا بھار تھوڑا جہا ہلکا کرنا ہے، ساڈے ضمیر دے اوتے بہت بڑا بھار ہے، ساڈے نبی نے ساڈے واسطے جنت دی راہ ہموار کیتی ہے، کدی اس نے طائف دے وچ وٹے کھادے ہیں، کدی اس نو مکے دی گلیاں دے وچ دھریکیا گیا ہے، کدی خانہ کعبہ دے وچ انہوں پتھراؤ کیتا گیا اون تے، کدی انہوں گھر تو باہر کنڈے پونے گئے جتھے مصطفیٰ دے پیر جڑے ہیں زخمی ہوئے، کدی انہوں قتل کرن دی کوشش کیتی گئی ہے، غاراں دے وچ لکیا ساڈا نبی، مدینے دے وچ 61 سالی دے وچ رکے، شعیب ابی طالب دے وچ 3 سال ساڈی وجہ تو بھوکا مرے ہے تے دین ساڈے تک پہنچایا ہے، تے صرف ایک مطالبہ کیتا ہی اے جڑے 4 ہیں نا جنہاں نوں 5 تن آندے، او یار انہاں 5 تناں نال محبت کر لوے ہے، اے میرے صحابہ، میرے بعد آمن والی امت، میں 2 چیزاں چھڈی جانا، اللہ دی کتاب، اپنے اہل بیت یا اولاد اپنی۔ دوئی سند امام ترمذی نے جڑی روایت کیتی ہے، یا ایھا الناس، اے ہن صحابہ نال بھی خطاب نہیں، تمام انسانیت نال خطاب ہے، یا ایھا الناس انی ترکت فیکم الثقلین کتاب اللہ و اہل بیت اطرتی لم تضلوا ما ان تمسکتم بہما لن یتفرق حتی یرد علی الحوض، وہ لفظ ہے اے لوگو 2 بھاری چیزاں چھڈیاں جانا، اپنی اہل بیت تے اولاد انہاں دی تے اللہ دی کتاب، انہاں دونوں نوں چمٹ جاوے، ہرگز نہ بھٹک سو، کیونکہ انہاں دونوں نے حوض کوثر تے میرے نال آونا ہے۔ ہن جڑے مولوی اج مولا حسین دے خلاف بولندے، امیر المومنین یزید دے نعرے لیندے، جس ویلے حوض کوثر تے پہنچن، انہاں دے ہاتھ وچ قرآن تو ہونا ہے پر آل دا حق نہیں ہونا۔ حضور کی سمجھیں گے پہ اور کلا قرآن لے کے آئے میرے کو میں قبول کوئی نہیں کرنا، کلے میرے اہل بیت تے ہاتھ پھٹ گیا ہے میں قبول نہیں کرنا، بندہ وہ ہے جے دے ایک ہاتھ وچ قرآن ہوئے تے دوے ہاتھ دے وچ علی فاطمہ حسن حسین دی محبت ہوئے، او مینوں حوض کوثر تے قبول ہے۔ اللہ تانوں مینوں قرآن نو حضور دی وصیتاں نو سمجھن دی توفیق دے۔ کہ انہاں نے آکھیا ہے کہ ساڈے قریبی ساتھی آئے سرور ولد چراغ، غلام سرور ولد چراغ 8 محرم کو فوت ہوئے، مطلب ہنے اچھا انہاں واسطے ایک آپ دعا خیر کرنی ہے،
اے بلکہ جیڑا کچھ میں بولیا نا، جو کچھ تسی سنے ہے، جو محنت تساں کیتی ہے اس تقریب نو سجاون ہے، تے جو محنت میں کیتی ہے تانوں قرآن دی ادھی آیت سمجھاون دے وچ، ان دا سارا ثواب اللہ مرحوم نو، ہاں جنہوں نے بھی کوئی بھی کنٹریبیوشن کیتا ہے، ویڈیو بنائی ہے، کسی نے پکے بتیاں جو بھی ہے، اللہ تعالیٰ سارے دی کاوش اس حسینی انقلاب دے وچ قبول فرماوے، سانو مولا حسین دا سچا تے پکا عاشق تے مرید بنن دی توفیق فرماوے۔ انہاں واسطے پہلے آپ دعا خیر، ایک باری سورہ فاتحہ 3 باری کل شریف پڑھو۔